جویں لفظ عورت دے حروف 4 نے ایویں عورت دے روپ بھی 4 نے اللہ اللہ میں قربان داواں کیڑے کیڑے عورت سب تو پہلا بیٹی بن دیے پھر عورت بہن بن دیے پھر عورت بیوی بن دیے پھر عورت ماں بن جاندی ہے میں قربان جاواں شریعتوں میں قربان جاواں اپنے پیغمبر دے لائے ہوئے دین تو میرے نبی دے دین نے شریعت اسلام نے اللہ اللہ تین چاراں حالتاں دے اندر انہاں چاراں روپاں دے اندر انہاں چاراں حالتاں دے اندر اسلام نے عورت دا الگ الگ مقام بیان کیتا ہے بیٹی تے مقام ہو رہے بیوی تے مقام ہو رہے بہن تے مقام ہو رہے ماں تے مقام ہو رہے اللہ اللہ میں قربان جاواں تے پھر اللہ پاک نے انہاں چاراں حالتاں دے اندر عورت دا جناب عورت دا تحفظ بھی رکھیا ہے عورت دا کوئی نہ کوئی سرپرست بنایا ہے عورت تے جان چھڑکن والا بنایا ہے عورت واسطے اپنی جان قربان کرنے والا ہر دور اندر بنایا ہے اگر عورت بیٹی ہے تے باپ اپنی بیٹی واسطے جان دے لی تیار کھڑا ہے اگر عورت اللہ اللہ بہن ہے تے پرا اپنی بہن دی عزت واسطے اپنا تن من دن کٹان لئی کھڑا ہے تے جے عورت بیوی ہے تے خامد اپنی بیوی واسطے اپنا سب کچھ لٹان لئی تیار کھڑا ہے اگر عورت ماں ہے تے بیٹا اپنی ماں واسطے قربانی دین واسطے تیار کھڑا ہے ہر دور اندر ہر روپ اندر ہر مرحلے دے اندر اسلام نے عورت نو کلا نہیں چھڑیا بلکہ اسلام نے عورت دا مکمل تحفظ کیتا ہے سب تو پہلے عورت بیٹی ہے نا اللہ پاک نے بیٹی دیاں وکھریاں وکھریاں عظمتاں کتاب سنت بیان فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتے ہیں کائنات دے لوگو یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر اللہ اللہ میں قربان دانا اللہ فرماتے ہیں اللہ کے لیے ہے جو کچھ آسمان میں ہے جو کچھ زمین میں ہے یخلق ما یشاء وہ جو چاہے آسمان و زمین میں پیدا کر دے یہاں بولے من یشاء اناسا اللہ جس کو چاہے بیٹیاں عطا کر دے وہ یہاں بولے من یشاء الذکور اللہ جس کو چاہے بیٹے عطا کر دے اگر تسی قرآن پاک دی انہیں جملے تے غور کر لو ہوتی عورت دا مقام سمجھ میں چاہتا ہے اللہ فرماتے ہیں یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اللہ جنوں چاہے بیٹیاں دے تے جنوں چاہے بیٹے دے اللہ نے پہلے ذکر بیٹیاں دا کیتا ہے بعد اندر ذکر بیٹیاں دا کیتا ہے پہلے ذکر عورت دا کیتا ہے بعد اندر ذکر مرد دا کیتا ہے لہذا میں کہہ سکنا وا لیڈیز فرسٹ ہے نا لیڈیز فرسٹ ہر جگہ تجھی عورت نو عورت اچھی گل ہے بری گل نہیں سواری تے چڑھنا ہے مرد بھی کھڑے نے عورتاں بھی کھڑیاں نے مرد پراں ہو جاؤ لیڈیز پاس کوئی گل نہیں چڑھن دیو خواتین نو سواری تو نیچے اترنا ہے مرداں بھی اترنا ہے عورتاں بھی اترنا ہے مرد پراں ہو جاؤ عورتاں نو اترن دیو لیڈیز پاس اچھی گل ہے اللہ اللہ میں قربان جاواں رش بن گیا ہے مرداں بھی نکلنا ہے عورتاں بھی نکلنا ہے مرد رک جاؤ عورتاں نو نکلن دے دیو لیڈیز پاس اچھی گل ہے ایک ہونا چاہیے جناب بس وچ لوگ کھڑے نے بندے بھی کھڑے نے بیبیاں بھی کھڑیاں نے ایک سیٹ خالی ہو گئی ہے مرد بھی بیٹھنا چاہتے ہیں عورتاں بھی بیٹھنا چاہتیاں نے مرد پراں ہو جاؤ کسی ایک عورت نو بٹھا دیو لیڈیز فاس اچھی گل ہے تے آ کیڑا طریقہ ہے جناب گڈی ہے جناب کوسٹر ہے او تے جناب بٹھانا ہے پیچھے بندے بھی بہی جاؤ بیبیاں بھی بہی جاؤ تے ڈرائیور دے نال لیڈیز فرسٹ بے غیرت بے حیا کمینہ، ذلیل، مردود، لعنتی،
پیچھے جو مرضی بہی جاؤ آپ دے نال سیٹ خالی رہتا ہے لیڈیز فرسٹ تھے عورت نے بیٹھنا بے شرم نہ ہوئے تا بے شرم بے غیرت یہ میرے ساتھ بھی اور تے گڈی اللہ نے دیتی میرے نال بھی ایک دو دفعہ انجو ہے وہ پیچھے سیٹا تانگو دیاں بیٹھا نہیں جاندہ تو میں ایک دو دفعہ بیٹھ اگے انہیں جی پیچھے ہو جائے کون جی پیچھے یہ لیڈیز فرسٹ ایتھے بی بی رو بانا ہے بے حیاء نہ ہوئے تا بے غیرت نہ ہوئے تا بے شرم نہ ہوئے تا میں مسیطے کھڑا عدد دے دائرے چھ رہ کے میں کی کو شاکر اللہ اللہ توجہ کرنا یہ بے غیرت لوگ ہوتے ہیں اور وہ اس عورت کو بھی سوچنا چاہیے جڑی عورت پاج کیوں دنار بہ جاندی وہ تیرا تو غیر محرم ہے اللہ جاندہ کئی حوث پرست ڈرائیور ایڈے کمینے ہوندے نے ایڈے بدبخت سے ذلیل ہوندے نے میرے نال ایک واقعہ ادھا بھی پیش آیا میں یار پیچھے میں نہیں بہ سکتا پیچھے سیٹ تانگے میگی بیڑو کہنے جی بیڑا تو پھر گیٹ والے پاسے بہ جو سیٹ خالی رکھا ایتھے عورت نہیں ببانا ایڈا دلہ ایڈے بغیرت میں انجی دن جتیاں مارنی اچھے دیاں حوث پرست نو انجی بدبخت نو یہاں کیا لیڈیز فرسٹ ہے لیڈیز فرسٹ کے نام پر تم عورت کو چھیڑتے ہو عورت کی عزت کا کھلواڑ کرتے ہو تیرے گھر کے ماما پہنا نہیں جڑا انج دا ڈرائیور بے غیرت ہے انہوں پوچھو تیرے گھر اندر تیاں نہیں پہنا نہیں ماما نہیں تینوں شرم نہیں آدھی مرد نہیں تیرے نال بہ سکدا اور نہیں تو بہنا ہے تو منہ رنگ دینا چاہیے انج بدبخت ڈرائیور دا اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ بات میں تائیں نہ غصہ کی تھا کہ میرے نال پڑھ نال پتہ نہیں میرے نہیں پتہ میرے نال خود بات کرو تاڑے بنگلے چی آیا میں ڈردہ ڈردہ بھی کوئی اسی بنگلے میں پیش آیا تھا اللہ اللہ توجہ کرنا قدر یہی تو ہمارا قصور ہے کہ ہم حق بات کرتے ہیں سچ کرتے ہیں ساڑھے کلول چوپڑیاں تو مکھن نہیں لائے جاندے اللہ اللہ توجہ کرنا خدرہ یہی ہمارا قصور ہے اللہ اللہ توجہ کرنا خدرہ تیزی وقار غور کر دے جانا درہ لیڈیز فاسٹ لیکن ویکھنا بھی چاہیے کتھے لیڈیز فاسٹ ہے اللہ اللہ میں قربان دامام دوسرا مقام اللہ پاک دی پاک کتاب دا اللہ فرماتے نے وَإِذَا بُشِّرَ اور جو بیٹی ہے دیکھو نا بیٹی بھی اللہ پاک کنی عزت بیان کر رہا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فرمایا جدوں خوش خبری دیتی جاندی ہے کسے نو وہ دے گھر وچ بیٹی پیدا ہو گئی ہے میں اللہ پاک دے انداز تو قربان جاواں اللہ فرماتے نے وَإِذَا بُشِّرَ بشارت سے ہے بشرا سے ہے بشرا مانا خوش خبری ہے اللہ فرماتے نے جدو خوش خبری دیتی جاندی ہے کہ تیرے گھر میں جتی پیدا ہو گئی ہے نا اللہ نے عورت دی پیدائش دی خبر نو بری خبر نہیں آکھیا اللہ نے خوش خبری آکھیا ہے دی ولادت نو خوش خبری آکھیا ہے بیٹی دی پیدائش دی خبر نو خوش خبری آکھیا ہے اللہ اللہ نے قربہ کرے تی جام پوے بری خبر نہیں ہے چنگی خبر ہے اللہ پاک نے گھر وچ رحمت کر دیتی ہے اے طرح دیاں گلاں وچ نہ آیا کرو آخے جدے گھر چ تی جام پوے اس باپ دا تے نہ ہی مٹ جاندا ہے خدا تے نہ ہی نہیں رہ جاندہ جدیاں تیاں ہومن خدا کدو نہ رہ جاندہ ہے اے کملیا آپ میں تنو ایک باپ وخاما جس باپ نو اللہ نے 4 تیاں جتیاں نے 4 تیاں جوان ہویاں نے بچے سارے بچپن اندر دنیا تو چلے گئے نے 4 تیاں جتیاں 4 تیاں جوان بھی ہویاں 4 تیاں دیاں شادیاں بھی ہویاں اپنے اپنے گھراں وچ بھی گئیاں بیٹے سارے بچپن وچ فوت ہو گئے 4 تیاں دا باپ کون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام روشن ہے کہ نہیں روشن مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر زمین اندر آسمان اندر فضاء اندر جلبت خلبت اندر وہ تھا نہیں جتنے میرے کملی والے دا نام نہیں اللہ اللہ میں قربان داواں ہر جگہ تے ذکر میرے پیغمبر دا موجود ہے جناب محمد
پڑھو پڑھو صلی اللہ علیہ وسلم دل مضطرب ہو جب تو نبی پر درود پڑھ دل مضطرب ہو جب تو نبی پر درود پڑھ تسکین کی ہے طلب تسکین کا ہے سبب تو نبی پر درود پڑھ تسکین کا ہے سبب تو نبی پر درود پڑھ کر جنت کی ہے طلب کر جنت کی ہے طلب تو نبی پر درود پڑھ کر جنت کی ہے طلب تو نبی پر درود پڑھ اللہ اللہ میں قربان جاواں حضرات عزیز وقار غور کرنا ذرا توجہ کرنا یہ میرے پیغمبر دی عظمت ہے یہ میرے پیغمبر دا مقام تے شان ہے چار تیاں دا باپ بھی اللہ پاک نے بنایا مقام پھر بھی زندہ ہے لہذا جھوٹ بول دینے جڑے کہندے نے مقام نہیں اس بندے دا اللہ پاک دی کتاب دا تیسرا بنا مقام سنیے اللہ پاک نے کی فرمایا ہے فرمایا اللہ پاک نے المال والبنون زینت الحیات الدنیا فرمایا کائنات دے لوگوں مال تے بیٹے دنیا دی زینت نے اگے آکھیا والباقیات الصالحات تے باقیات کون نے وہ صالحات نے مفسرین فرماتے نے اے باقیات الصالحات تو مراد تیاں نے اے تو مراد نیک بیٹیاں نے اے بندے دا آخرت دا سما بندیاں نے اے بندے دا آخرت دا سما بندیاں نے کیویں بلا نبی پاک نے فرمایا اللہ پاک جنوں دو بیٹیاں عطا کردا ہے اپنی دوواں بیٹیاں دی تربیت چنگی کردا ہے دوواں بیٹیاں دا خیال کردا ہے ادب سکھاندا تادیب سکھاندا تعلیم سکھاندا ہے اور پھر انہوں ازمایا جاندا ہے اپنی تھیاں دی وجہ تو ازمائش اندر ڈالیا جاندا ہے کہ ازمائش کی ہے کئی ماں باپ بیچارے اپنی بیٹیاں دے رشتے دے بارے بڑے ازمائے جاندے نے کئی ماں باپ بیچارے اپنی بیٹیاں دے بیان دے معاملات اندر بڑے ازمائے جاندے نے کدی کدی انج ہوندا ہے نا اینا مال کول نہیں ہوندا تے ڈیمانڈاں کئیاں دیاں بڑیاں زیادہ ہوندیاں نے او دھی دی گل بعد اندر کردے نے پہلے پوچھدے نے کی دیو گے کتنا سامان دیو گے کتنا سونا پاؤ گے بری کنی دیو گے پھر ازمایا جاندہ ہے انج کر کے ماں باپ بیچارے ازمائے جاندے نے انج کر کے ماں باپ پریشان ہوندے نے کدی کدی انج بھی ہوندا ہے آ جاندے نے چاواں پی جاندے نے بسکٹ کھا جاندے نے جبیاں وچ بھی پا جاندے نے رج رج کے کھا کے تے گھرے جا کے کہندے نے سانو کڑی پسند نہیں آئی سانو رشتہ پسند نہیں آیا انج کر کے بھی کدی ماں باپ ازمائے جاندے نے تے غریب بیٹیاں دے باپ بیچارے او جہیز دی وجہ تو ازمائے جاندے نے انہاں کول اتنا پیسہ نہیں ہوندا اپنی بیٹیاں دا نکاح چنگی جناب کر کے چنگا جہیز اپنی بیٹیاں نوں دے دتا جائے میں انہاں لوگاں نوں کہاں گا جڑے جہیز دا مطالبہ کردے نے جڑے ڈیمانڈ کردے نے انہاں نوں اللہ پاک تو ڈرنا چاہیدا ہے کی منگنا ہے اکھے فریج بھی دیا جے تے پلاٹ بھی دیا جے تے فلانی شے بھی دیا جے اے بدبختہ جنہاں پال پوس کے جگر دا ٹکڑا دے دیتا ہے اور کی منگنا اور کی لینا چاہنا ہے جنہیں جگر دا ٹکڑا پال کے تیرے پتر دی گودی وچ پا دیتا ہے اور دس نہ کی منگنا چاہنا ہے اور دس نہ کی لینا چاہنا ہے تینوں اللہ پاک تو ڈر نہیں لگدا اللہ اللہ میں قربان جاواں تے کئی سکالر بھی بڑے عجیب نے انہاں دیاں گلاں بھی بڑی عجیب نے اج کل کئی سکالر کہندے نے لو جی ہر سال حج تے جاندا ہے ہر سال عمرے کردا ہے ایک بندہ جی صاحب ہر سال عمرے کردا ہے تے اے دے محلے وچ جڑیاں غریب عورتاں نے جنہاں دی شادی جہیز دی وجہ تے نہیں ہوندی اینوں چاہیدا ہے او عمرے تے نہ جایا کرے او پیسے کسی غریب نوں دے دیا کرے حج تے نہ جایا کرے پیسے کسی غریب نوں دے دیا کرے تاکہ اپنی بیٹی دا جہیز پورا کر لوے تے میں کہنا وڈیا سکالرا میں نے ایک گل تے سمجھانا او تے نیکی دا کم کرن تریا ہے او تے لاکھ ڈیڑھ دو لائے گا عمرہ کر کے آئے گا اللہ دے گھر دی زیارت کر کے آئے گا نیکی کر کے آئے گا اے دا 2 لاکھ لگنا تینوں فضول لگدا ہے اجڑا 5 لاکھ دا آئی فون لے کے تو ویڈیو بنا کے نیٹ تے پیا چاڑنا ہے اے فضول خرچی نہیں آ ویچ اپنا آئی فون 5 لاکھ دا تے 5
5 लाख चो 2 दा भी लै लै ते 3 दा जेद आ जाना है। तेनू हर जगह ते नेकी रुकांदी नजर आती है, तेनू हर जगह ते नेकी दा काम ही रोकना। हर जगह पर तुम्हें नेकी फजूल लगती है, तुम्हें हज ही फजूल लगता है। कई स्कॉलर उठ के खलो जाते हैं, लो जी कुर्बानी करते हैं, कुर्बानी की क्या जरूरत है, मुल्क में इतनी गुर्बत है, मुल्क में गुर्बत की वजह से गरीबों पर खर्च कर देना चाहिए, कुर्बानी के गोद के जी तू लैंड क्रूजर लेके फिरना वेच खा, तेरी एक विक गई तो 7-8 घर दे जनाब जहेज बन जाने ने। हर जगह पे तुम नेकी को क्यों शिकार करते हो? असल कसूर यह कि तुम्हारे अंदर गंद है, अंदर का गंद निकलता है तुम्हारा। ना गरीबा दा ला के तो नेकी बदनाम कर दिया और समझते हो कि तुहानू कोई पुछण वाला कोई नहीं है जी, अल्लाह के फजल नाल सी आगे अकल सानू रब ने दी है, तुहाडे नाल ज्यादा दी है। अगर तुम सोच सकते हो तो हम भी सोच सकते हैं। अगर तुम नेकी को रोकने पर शिकार करोगे तो हम तुम्हें शिकार करेंगे। अल्लाह अल्लाह तवज्जो, अच्छी बात है। एक इलाके के सारे अमीर लोग ने नवे नवे फोन खरीदने वाले बेहतर भाई दिखा करो, पर हज नूं क्यों विच लैके आ दे, कुर्बानी नूं क्यों लैके आ दे, उमरे नूं क्यों लैके आ दे। आप तो जिहड़ी जेब विच एडे एडे वड्डे छितरा जिहड़े तुसीं आईफोन पाए ने ओह वेचो, जिहड़ा तुहाडे घरां दे विच एडे एडे वड्डियां एलसीडियां लगियां ने, बंदा पूरा लम्मा पै जाए तो फिर भी एलसीडी वड्डी हुंदी ओह वेचो। हाँ वो नहीं बेचते ते आ जाके हज ही तुहानूं नजर आंदा, उमरा ही नजर आंदा। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना। मैं जिन्ना बापा का जिक्र पिया करना, अल्लाह अल्लाह अल्लाह। तो बेटी का पहला औरत का रूप बेटी है, इसके बहुत सारे मसाइल है जो मैंने इशारतन जिक्र किए। एवं बेटी का दूसरा रूप, औरत का दूसरा रूप बहन है, ते बहन का भरा सिर ते शरीयत ने मुकर्रर किया है। नबी पाक को पूछा गया महबूबा नेकी मैं किदे ना करा, मन अबर्रा, फरमाया उम्मुका व अबूका व उख्तुका, फरमाया मां नाल फिर बाप नाल फिर अपनी भैन नाल नेकी कर, अपनी भैन दा भला कर, अपनी भैन दा ख्याल कर। हुक्म हो रहा मर्द नूं, तो फिर औरत बीवी है, औरत बीवी बन जाती है। शरीयत कहती है, शरीयत कहती है कि मर्द दे हाथ कमान वाले ने, औरत दे हाथ लाण वाले ने। मर्द बाहर जाए, मेहनत करे, कमा के लेके आए। बंदा सारी जिंदगी, बंदे दे जिहड़े हाथ ने ना ये दो तरह दे, एक एक कमान वाले, एक लाण वाले। बंदा सारी जिंदगी मेहनत करता है कि मेरे हाथ कमान वालियां तो लाण वाले बन जाण। दुकान पांदा है, मेहनत करता है, हत्थां नाल कमांदा है, हत्थां नाल मजदूरी करता है, फिर एक नौकर रखता है, फिर दूजा रखता है, फिर तीजा रखता है। सालां बाद उहदा कारोबार इत्थे पहुंचदा है, हुण कुर्सी ते सुकून नाल बैठा है ते मुलाजम काम करदे ने, वो कमाई जांदे ने, ये लाई जांदा है। कुर्बान जावां, अल्लाह ने औरत नूं पैंदे सत्तियां ही हत्थों दित्ते ने, जिहड़े लाण वाले ने, कमान वाले है ही कोई नहीं। फरमाया बीबी तेरे हाथ असीं कमान वाले बनाए ही नहीं, तू चुप करके बह। मर्द जाएगा कमा के ले आएगा, तेरा भरा जाएगा, तेरा बेटा जाएगा, तेरा खामद जाएगा। हमने उसको हाथ कमाने के दिए, तुझे हाथ लगाने के दिए, तो खर्च करया कर कि नहीं इज्जत कि ना, तो किन्नी किन्ने किन्नी तकरीम है औरत वास्ते। तो फिर जो बन जाए मां, तो फिर फरमाया अल जन्नतु तहता अक़दामिल उम्महातिल मोमिनीन, असी फिर जन्नत ही चुक के पैरों च रख देने। लो पैर कुटी जाओ तो जन्नत ले जाओ, मां की खिदमत की जाओ तो जन्नत ले जाओ। तो अजे भी बीबियां इस्लामाबाद के रोड़ा ते चढ़ के कहन औरत को हम इस्लाम ने इज्जत नहीं दी, तो फिर ना सुड्डा होवे कोई चंगा सिन्ना जिहा। वाह खुदा